علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سردار جو ہوئے دو جگدہ تیری نوکر کل کائنات، آپ سبحان اللہ کہیے، سردار جو ہوئے دو جگدہ تیری نوکر کل کائنات، تیرے کہن تے سورج مڑ پہندا، تیرے کہن تے ہوندی راتے، تیرے کہن تے سورج مڑ پہندا، تیرے کہن تے ہوندی راتے، تیری حاکم ست سنا کے ایدی اتنی قدر اوقاتے، الحمد تلے والناس تائیں قرآن تیری بسناتے، والناس تائیں قرآن تیری بسناتے، سرکار تو سونا ود نقشہ اللہ پاک بنائے کوئی نہیں، سرکار تو سونا ود نقشہ اللہ پاک بنائے کوئی نہیں، جنہیں یار سجایا خالق نے انہیں اور سجایا کوئی نہیں، جنہیں یار سجایا خالق نے انہیں اور سجایا کوئی نہیں، من بھاونا انجدہ اے حاکم کوئی جگ وچ آیا کوئی نہیں، سانی تو اس ذات دا لبنا ہے وہ جس ذات دا سایہ کوئی نہیں، سانی تو اس ذات دا لبنا ہے جس ذات دا سایہ کوئی نہیں، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ، مقدر والا بولے صلو علیہ وآلہ صلو وآلہ میرے ایمان ہے کہ ساری دنیا حضور کی آل کا صدقہ کھاتی ہے، جس کا معنی ہے بابا جب لوگ کہے سبحان اللہ۔ ابن شاہ صاحب تشریف فرما ہے تو میرے رسول سامنے آتے تو ان کی نظر میں ربائی کرنا چاہتا ہوں، حق رکھ لیا گھر بچ حشر تائیں زر لین دی گل نہیں کیتی، حق رکھ لیا گھر بچ حشر تائیں زر لین دی گل نہیں کیتی، میں آرزی جئی پرواز نہیں پر لین دی گل نہیں کیتی، میں آرزی جئی پرواز نہیں پر لین دی گل نہیں کیتی، چھڑ کے ترنا نیدہ اور کوئی در لین دی گل نہیں کیتی، سر دین دے حاکم راضی ہے وہ سر دین دے گل نہیں کیتی،
سر دین تے حاکم راضی سر لین دی گل نہیں کیتے سر دین تے حاکم راضی سر لین دی گل نہیں کیتے عبداللہ شاہ صاحب نے مجھے ایک منقبت کا حکم فرمایا منقبت کی میں 2 شعر پڑھوں گا لیکن حضرت غازی عباس کی بارگاہ میں ایک ربائی میں آپ کی نظر کرنا چاہتا سنیے لکھ شکر جو اودیاں اکھیاں نو اسی یار پسند ہو گئے جنہوں پنجابی دے سمجھ میں ہم دے آکے سبحان اللہ لکھ شکر جو اودیاں اکھیاں نو اسی یار پسند ہو گئے ہاتھ بن کے او دے حکمہ دے دم دم پابند ہو گئے ہاتھ بن کے او دے حکمہ دے دم دم پابند ہو گئے او دے ہجر فراق جے اے حاکم شاکستہ تند ہو گیا عباس نو جدن تو سمجھ آئے اسی غیرت مند ہو گیا عباس نو جدن تو سمجھ آئے اسی غیرت مند ہو گیا تے تسی پڑھ لو صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ وآلہ اردو کا کلام انشاءاللہ اس کے چند سیگے پڑھتے ہیں ایک دفعہ دروشی پڑھیے صلی اللہ علیہ نبی کا گھرانہ بڑی شان والا بولو نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا بولو نبی کا گھرانہ جس کو شاکیہ کو نہ بولے جس کو پاک ہے یہ گھرانہ سب سے زیمہ پڑھ لے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا بڑی شان والا بڑی شان والا خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو کیا ہے زینب کا نانا بڑی شان والا ہے زینب کا نانا بڑی شان والا ہے زینب کا نانا بڑی شان والا شاہ صاحب کون زینب آپ جب کربلا سے واپس آئیں تو اپنے نانا جان کی بارگاہ میں کیا عرض کرتی ہیں کہ زینب پاک رسول تائیں تیرا گھٹن اشان نہیں دیتا کہ زینب پاک رسول تائیں تیرا گھٹن اشان نہیں دیتا پامے باز عباس دے قلم ہوئے تیرے علام نڈھان نہیں دیتا پامے بازو عباس دے قلم ہوئے تیرے علام نڈھان نہیں دیتا اسا حاکم شام دی گلیاں وچ تیرا بھلڑ قرآن نہیں دیتا پھاوے لٹ گئے ہاں پر اے نانا تیرا کچھ بھی جان نہیں دیتا ہے زینب کا نانا بڑی شان والا بولو ہے زینب
ज़ैनब का नाना बड़ी शान वाला। अब वो बंदा सुभान अल्लाह बोले जो जनाब बेलौल रहमतुल्लाह अलैहि से वाक़िफ़ है। बेलौल वो है बाजार को दीवाने मस्ताने मजदूर नजर आते हैं लेकिन जनतें तकसीम करते हैं। सुनिए वो जनतें कैसे तकसीम करते हैं। जो बेलौल देखा तो बोली ये दुनिया, जो बेलौल देखा तो बोली ये दुनिया, जो बेलौल देखा तो बोली ये दुनिया क्या अली का दीवाना बड़ी शान वाला, वाला अली का दीवाना बड़ी शान वाला। शाह साहब ये रात मैंने पाकिस्तान में पढ़ी, शाह साहब ने फरमाया इसको ऐसे पढ़िए। जो बेलौल देखा तो बोली ये दुनिया, जो बेलौल देखा तो बोली ये दुनिया क्या अली का सयाना बड़ी शान वाला, वाला अली का सयाना बड़ी शान वाला है ये आस्ताना बड़ी शान वाला, नबी का घराना बड़ी शान वाला। और उस्ताद का मक्ता जो चाहता है उसकी कब्र मदीने में बने, सुभान अल्लाह कहे। से सुनिए जो मिल जाए हाकिम मदीने में मदफन, जो मिल जाए हाकिम मदीने में मदफन, जो मिल जाए हाकिम मदीने में मदफन तो फिर हो ठिकाना बड़ी शान वाला, वाला तो फिर हो ठिकाना बड़ी शान वाला है ये आस्ताना बड़ी शान वाला, नबी का घराना बड़ी शान वाला। सल्लल्लाहु अलैहि या ऐसा कलाम जिसके सदके अल्लाह ने एक मरतबा नहीं मुझे 7 मरतबा नारवे में नात खाने का शरफ अता फरमाया। इसके इंशाल्लाह मैं 2 शेर पढ़ूंगा, उसके बाद मनकबत के 2 शेर पढ़ूंगा। सुनिए, सुन के ईमान ताज़ा तो क्या कहना है। बैठे कई कलीम ने पर्दे दे सामने, बैठे कई कलीम ने पर्दे दे सामने, देखो के कौन संभले जलवे दे सामने, देखो के कौन संभले जलवे दे सामने, सामने जलवे दे सामने। काबे दे कोल बैठ के मंगिया सी जन्नता, काबे दे कोल बैठ के मंगिया सी जन्नता, जन्नता में भूल गईया ने रोजे दे सामने, जन्नता में भूल गईया ने रोजे दे सामने, सामने रोजे दे सामने। उसे सब एक केड़ा रोजा है और दा की मकाम है। आका दे दर ते पहुंच के लगदा सी इस तरह, आका दे दर ते पहुंच के लगदा सी इस तरह,
کعبے دے سامنے سامنے کعبے دے سامنے. استاد کا آخری شعر اور حاصل کلام شعر. میرے امام کا وقت شہادت قریب ہے. شمر کے ہاتھ میں خنجر یا تلوار ہے. وہ نعوذ باللہ میرے امام سے کہتا کیا حسین میرے خنجر یا تلوار سے ڈر کے سجدہ لمبا کر رہے ہو؟ تو میرے امام اسے کیا جواب فرماتے ہیں؟ چاواں کیویں میں سر بلا سجدے چویں شمر. چاواں کیویں میں سر بلا سجدے چویں شمر. کیوں؟ مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے. مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے سامنے سجدے دے سامنے. قبلہ قاری شیخ صاحب تشریف ہے. سید الطاف شاہ کاظمی آپ تشریف ہے. دل کے خاکرین سے خوش آمدید کہتے ہیں. شاہ صاحب میں نے ابھی شعر پڑھا, میں دوبارہ اس کو ریپیٹ کرنا چاہتا ہوں. چاواں کیویں میں سر بلا سجدے چویں شمر. مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے. مسجود خود ہے آ گیا سجدے دے سامنے. اور آخر میں منقبت کے صرف 2 شعر پڑھوں گا. نانے دے سنگ نبھایا پریتاں حسین نے پریتاں حسین نے نہیں توڑیاں وفا دیاں ریتاں حسین نے ریتا حسین نے. اپنے بدن کیتا تیرا دے سامنے. اپنے بدن کیتا تیرا دے سامنے. دتیاں دین تے چریٹاں حسین نے چریٹاں حسین نے. اور مقطع سنیے آخری شعر. حاکم اذان سن کے اکثر میں سوچنا. حاکم اذان اکثر میں سوچنا. آباد کرنے چھڑیاں مسیتاں حسین نے مسیتاں حسین نے. آباد کرنے چھڑیاں مسیتاں حسین نے مسیتاں حسین نے. 5 منٹ ہے لیکن میں نے اپنی حاضری مکمل کر لی. آپ کا سننے کا بہت شکریہ.